اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، کیوں غیراں دے در جانا ہے، پڑھ لا الہ الا اللہ۔ یا اللہ اے تیرے بندے آندے نے اسی تینوں کتھے لبیے؟ اللہ پاک فرماندے نے او ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تاں وسنا تیری جان اندر۔ او ایویں لب نہ مینوں بیابان اندر، میں تاں وسنا تیری جان اندر۔ ذرا ویکھ تے مار دھیان اندر، پڑھ لا الہ الا اللہ۔ اور رواں جاگدا میں کدی سوندا نہیں، رواں جاگدا میں کدی سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاوندا نہیں۔ تو تے پھر بھی میرے بوئے، تو تاں پھر بھی میرے بوئے آندا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ خالی ہاتھ آویں چولی بھر دیواں، تینوں مال اولاد تے سر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، پڑھ لا الہ الا اللہ۔ اوے مارا سد میں آپ سوالی نوں، مارا سد میں آپ سوالی نوں، دیواں دان نہ موڑا خالی نوں، کیوں چھڑیا آئی میرے در آلی نوں، پڑھ لا الہ الا اللہ۔ دعا کرنی چاہیے، بلکہ اللہ نے اس مقام تے فرمایا ہے کہ دعا عبادت ہے۔ کائنات دے سردار نبی نے فرمایا الدعاء هو المخ العبادت، دعا عبادت دا مغز ہے۔ دعا انسان نو آپ بھی کرنی چاہیے، کسے کولوں بھی کروا لینی چاہیے۔ دعا جڑی ہے نا اے چھوٹا بڑے کولوں کروا سکدا ہے، بڑا چھوٹے کولوں کروا سکدا ہے۔ مقتدی اپنے امام کولوں دعا کروا سکتے ہیں، امام اپنی مقتدیاں کولوں دعا کروا سکدا ہے، اولاد ماپیاں کولوں دعا کروا سکتی، ماپے اولاد کولوں دعا کروا سکتے ہیں، پیر مرید کولوں دعا کروا سکتا ہے، مرید پیر کولوں، حتیٰ کہ نبی اپنے امتی کولوں دعا کروا سکتا ہے۔ تسی کہو گے کتنے لکھے؟ سننے ابی داؤد دے اندر موجود ہے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ میرے نبی کو لائے آ کے کہندے نے سونیا مینوں اجازت دیو میں کعبۃ اللہ دیاں زیارتاں کراواں۔ میرے مصطفیٰ دے کیسے صحابہ کرام نے کعبۃ اللہ دی زیارت لی جانا ہے تے میرے نبی کولوں اجازتاں پہ منگدے نے، کہندے نے سونیا میں بیت اللہ دی زیارت کرن جانا ہے، کعبۃ اللہ دا عمرہ کرن جانا ہے، میں جاواں کہ نہ جاواں، صدقے جاواں؟ میرے نبی فرماندے نے اے میرا عمر جم جم جاؤ، جا کعبۃ اللہ دیاں جا کے زیارتاں کر لے۔ آپ فرماندے نے اے میرا عمر ایک بات یاد رکھی، ولا تنسانا فی دعائک یا خیام۔ حضرت عمر فرماندے نے، حضرت عمر نو میرے نبی فرماندے نے اے میرا عمر جدوں بیت اللہ دا غلاف پھڑ کے دعاواں کرے اوتھے مینوں اپنی دعا چ بھلی نہ۔ اے میرے چھوٹیا ویراں ولا تنسانا فی دعائک یا خیام، جدوں کعبۃ اللہ دا غلاف پھڑ کے دعا کریں چھوٹیا ویراں اوتھے مینوں عمر نو بھی اپنی، آپ فرماندے نے میرا عمر اوتھے مینوں محمد نو بھی اپنی دعا چ یاد رکھی۔ نبی علیہ السلام فرما رہے نے عمر اپنی دعا چ مینوں یاد رکھی، تو معلوم ہویا کہ ہر بندہ دعا کرا سکتا ہے، بلکہ کسی لی دعا کریے نا او دی غیر موجودگی چ اللہ پاک زیادہ دعا قبول فرماندے ہیں۔ اور قرآن کی کہہ رہے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، اے گل تواڈے رب نے آپ کہی ہے، اے گل تواڈا رب آپ فرما رہا ہے۔ یا اللہ یہ لدے والے ورکاں دے دوست کہندے نے کیڑی گل؟ فرمایا ادعونی
ادونی مینوں پکارو مینوں آوازاں دیو نا میرے کولوں منگو استجب لکم تسی میرے کولوں منگو گے میں تواڈیاں قبول کر لاں گا اللہ پاک جی اے تیرے بندے پوچھدے نے تسی کنی کو دور جے اسی تانوں کیویں پکاریے اللہ پاک فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيب جدوں تیرے کولو سونیا میرے بندے پوچھن اللہ کنی کو دور ہے اللہ پاک فرماندے نے میں بالکل ہی قریب ہاں یا اللہ یہ تیرے بندے کہندے ہون گے تو جی ٹی روڈ نہ دور ہوئے گا اللہ فرماندے نے نہیں میں اس تو بھی قریب ہاں یا اللہ بستی دے دوسرے کنارے جنہ دور ہوئے گا اللہ فرماندے نے نہیں میں اس تو بھی قریب ہاں یا اللہ پھر کنہ کو نیڑے اللہ فرماندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ من حبل الورید اینی تے تیری شان اگوی تیرے نزدیک نہیں جنہ میں نیڑے آؤں ایسے کر کے اللہ فرما رہے نے ادونی اور آجا منگ لے جو کچھ چاہنا ہے اب ویلا منگن دا ہویا کھڑا جی ادھی رات تو پیچھے نا اللہ آسمان دنیا تے آواز دیندے نے اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں غیراں دے در جانا ہے پڑھ لا الہ الا اللہ یا اللہ اے تیرے بندے آندے نے اسی تینوں کتھے لبھیے اللہ پاک فرماندے نے اوے ایویں لب نہ مینوں بیابان اندر میں تا وسنا تیری جان اندر کئی جنگلاں چ رب نوں لبدے پھردے نے کئی درباراں تے لبدے پھردے نے کئی مزاراں تے لبدے پھردے نے کوئی کتے رب نوں لب رہے ہیں کوئی کتے لب رہے ہیں اللہ فرماندے نے او ایویں لبنا مینوں بیابان اندر میں تا وسنا تیری جان اندر ذرا ویکھ تے مار دھیان اندر پڑھ لا الہ الا اللہ یا اللہ یہ تیرے بندے دے نے کدی تو سو جاندا ہوئے گا اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اور رواں جاگدا میں کدی سوندا نہیں رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کراں انگ لاوندا نہیں تو تے پھر بھی میرے بوئے تو تا پھر بھی میرے بوئے آندا نہیں پڑھ لا الہ الا اللہ یا اللہ اے تیرے بندے آندے ہون گے ساڈے کول کرایا کوئی نہیں تیرے کول آن لی اللہ کی فرماندے نے او مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں نالے چوکیدار بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ یا اللہ کسے بندے کو جانا ہوئے او دلی تحفے تحف لے جانے پیندے نے اللہ آندے نے اوے خالی ہاتھ آویں چولی بھر دیواں میرے بوے تے خالی آ جاؤ گلوں ننگا آ جاؤ پیروں ننگا آ جاؤ سروں ننگا آ جاؤ کون مکون کر کے آ جاؤ جویں دا تیرا جی کردا ہی آ جاؤ کوئی پیسے نہیں ہوتے نہ صحیح خالی آ جا خالی ہاتھ آویں چولی بھر دیواں تینوں مال اولاد تے سر دیواں تیری ہر مشکل حل کر دیواں پڑھ لا الہ الا اللہ اوے مارا سد میں آپ سوالی نو
ਮਾਰਾਂ ਸੱਦ ਮੈਂ ਆਪ ਸਵਾਲੀ ਨੂੰ ਦੇਵਾਂ ਦਾਨ ਨਾ ਮੋੜਾਂ ਖਾਲੀ ਨੂੰ ਕਿਉਂ ਛੱਡਿਆ ਈ ਮੇਰੇ ਦਰ ਆਲੀ ਨੂੰ ਪੜ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਦਰ ਛੱਡ ਦਿੰਦਾ ਉਹ ਖੱਜਲ ਤੇ ਖਵਾਰ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਇੱਕ ਗੱਲ ਦੋਸਤਾ ਯਾਦ ਰੱਖ ਲੈ, ਜਦੋਂ ਤੈਨੂੰ ਕੋਈ ਵੀ ਨਾ ਆਪਣੇ ਪਾਸ ਬਿਠਾਏ ਤੈਨੂੰ ਤੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮੋੜ ਦੇਵਨ ਬੇਲੀ ਸੱਜਣ ਛੱਡ ਜਾਵਨ ਹੱਤਾ ਕਿ ਜੇ ਮੈਂ ਇੰਜ ਕਹਿ ਦਿਆਂ ਤੇ ਗੱਲ ਦੂਰ ਨਹੀਂ ਜੇ ਨਬੀ ਵੀ ਤੈਨੂੰ ਮੋੜ ਦੇਵੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਬੰਦਿਆ ਫਿਰ ਮੇਰੇ ਦਰ ਤੇ ਆ ਜਾ ਮੈਂ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਦੀ ਝੋਲੀ ਚ ਤੈਨੂੰ ਬਿਠਾ ਲਵਾਂਗਾ। ਆ ਇੱਕ ਬੀਬੀ ਮੀਆਂ ਬੀਵੀ ਬੈਠੇ ਨੇ ਬੈਠਿਆਂ ਬੈਠਿਆਂ ਮੀਆਂ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਅੰਤੇ ਅਲਈਆ ਕਾ ਜ਼ਾਹਰੇ ਉਮੀ ਖੋਲਾ ਤੂੰ ਤੇ ਐਵੇਂ ਹੀ ਜਿਵੇਂ ਮੇਰੀ ਸੱਕੀ ਮਾਂ ਲੱਗਣੀ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕਿਉਂ ਜੀ ਬੀਵੀ ਨੂੰ ਮਾਂ ਕਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ? ਆ ਕਈ ਮੁੰਡੇ ਹੁਣ ਕਹਿ ਦਿੰਦੇ ਨੇ ਤੂੰ ਮੇਰੀ ਮਾਂ ਤੂੰ ਮੇਰੀ ਭੈਣ ਤੇ ਫਿਰ ਬਾਬਾ ਮਸੀਤੇ ਜਾਂਦਾ ਹੈ ਮੁੰਡਾ ਘਰ ਹੀ ਰਹਿੰਦਾ ਪਰ ਮੌਲਵੀ ਨੂੰ ਆਂਦਾ ਮੌਲਵੀ ਜੀ ਤੇਰਾ ਕੱਲਿਆਂ ਗੱਲ ਕਰਨੀ ਪਰ ਹੋ ਕੇ ਗੱਲ ਕਰਨੀ ਤੇ ਗੱਲ ਕੀ ਵੀ ਮੁੰਡਾ ਆ ਕੇ ਬੀਵੀ ਨੂੰ ਮਾਂ ਆਖ ਬੈਠਾ ਹੈ। ਅਸਤਗਫਿਰullah। ਤੇ ਕਈ ਐਡੇ ਪਾਪੀ ਨੇ ਉਹ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਆਂਦੇ ਜਾ ਤੈਨੂੰ 100 ਤਲਾਕ ਦਿੱਤੀ 100 ਤਲਾਕ ਜਾ ਤੂੰ ਮੇਰੀ ਮਾਂ ਭੈਣ ਤੇ ਨਾਲੇ ਤੈਨੂੰ 100 ਤਲਾਕ ਇਹ ਡਰਾਮੀ ਨਾ ਫਿਰ ਬਾਬਿਆਂ ਨੂੰ ਪੈ ਜਾਂਦਾ ਵਕਤ ਮੌਲਵੀ ਜੀ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਨਿਆਣੇ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ ਨਾ ਛੱਡਣ ਜੋਗੇ ਆ ਨਾ ਰੱਖਣ ਜੋਗੇ ਆ ਮੁੰਡਾ ਬੀਵੀ ਨੂੰ ਮਾਂ ਵੀ ਕਹਿ ਬੈਠਾ ਨਾਲੇ ਤਿੰਨੇ ਤਲਾਕਾਂ ਵੀ ਦੇ ਬੈਠਾ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ। ਹੁਣ ਫਿਰ ਸਾਡੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਨੇ ਜੇ ਤੇ ਜਾਣ ਸਾਡੇ ਭਰਾ ਬਰੇਲਵੀਆਂ ਕੋਲੇ ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ ਲਾਲਾ ਕਢਵਾਓ ਤੇ ਕਈ ਬੀਬੀਆਂ ਸਿਆਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਉਹ ਆਂਦੀਆਂ ਨੇ ਤਲਾਕ ਇਹਨੇ ਦਿੱਤੀ ਕਿ ਮੈਂ ਦਿੱਤੀ ਇਹਦਾ ਕਢਵਾਓ ਉਹ ਆਂਦੀ ਲਾਲਾ ਇਹਦਾ ਕਢਵਾਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਹੁਣ ਜੇ ਵਾਕਿਆ ਹੀ ਨਾ ਹੋਣਾ ਤੇ ਇੰਜ ਚਾਹੀਦਾ ਨਾ ਵੀ ਜਿਹੜਾ ਤਲਾਕ ਦੇ ਲਾਲਾ ਤੇ ਉਹਦਾ ਕਢਵਾਉਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਉਹਨੂੰ ਅਗਾ ਤੋਂ ਮੱਤ ਹੋ ਜਾਏ ਅਸੀਂ ਤਿੰਨੇ ਤਲਾਕਾਂ ਇੱਕ ਵਾਰੀ ਦੇ ਦੀਆਂ ਨੇ ਕਿਉਂਕਿ ਕੁਰਾਨ ਨੇ ਜੋ ਆਖਿਆ ਵੀ ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਤਲਾਕ ਦਿਓ ਤਲਾਕਾਂ ਅੱਲਾ ਨੇ 3 ਬਣਾਈਆਂ ਹੀ ਇਸ ਵਾਸਤੇ ਨੇ ਵੀ ਭਲਾ ਤੈਨੂੰ ਅਕਲ ਆ ਜਾਏ ਤੇ ਏਡਾ ਅਕਲਦਾਨ ਹੈ ਆਂਦਾ ਜਾ ਤੈਨੂੰ ਤਿੰਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਦਿੱਤੀਆਂ। मौलाना मोहम्मद हुसैन साहब शेखुपुरी दुआ करो अल्लाह उन्होंने सेहत अता फरमाए लंबी जिंदगी अता फरमाए। कल मैनू माड़ी इतला मिली मौलाना एक्सीडेंट फिर होया अल्लाह पाक शफा अता फरमाए। अल्लाह अकबर। अल्लाह बुजुर्गों वास्ते दुआ करया करो अल्लाह जानदा असीं ते उन्हां दीयां तकरीरां सुन सुन के ना इत्थों तक पहुंचे हां। अल्लाह उलमाए कराम दी उम्र च बरकत फरमाए। मैं तो एक तालिब इल्म हां मैं कोई मौलवी नहीं एक तालिब इल्म हां। अल्लाह ने कुरान और सुन्नत दी समझ दी बड़े बड़े उलमाए कराम मेरे तो बाद इंशाअल्लाह मनादर इस्लाम मोहतरम शाह साहब का बयान होएगा तवज्जो ध्यान नाल सुनिया जे ये ना होवे भी मैं आखां आखिर दावाना अल्हम्दुलिल्लाह तुसीं भज जाओ ये गल फबदी ते नहीं ना। तो मौलाना शेखुपुरी फरमान लगे सांगला हिल दा वाकया मियाँ बीवी बैठे ते गुस्से च आ गया मियाँ कहंदा अपनी बीवी नूं जा तैनूं 3 तलाकां दित्तियां। हुण जनाब बच्चे वक्रे परेशान मियाँ वक्रा परेशान बीवी वक्री परेशान। सुबह मुफ्ती साहब को गया कहता मुफ्ती साहब मैं अपनी बीवी नूं 3 तलाकां दे बैठा हुण की करिए। मुफ्ती साहब कहन लगे हुण अपनी बीवी का किते निकाह कर। वो बंदा उंज पढ़िया लिखा सी कमल मार बैठा कहता मुफ्ती साहब लोकी भैणां दे निकाह करदे आ धीआं दे करदे आ कदे किसी बीवी का भी कीता है। मुफ्ती को कहने लगा बकवास ना कर चल बह जा किसी ने निकाह करना ही पैना। वो कहने लगा जी मैं जी किसी ने निकाह कर दिया ते वो वेर जाए तो फिर कहता मेरे नाल कर दे मैं नहीं वेरदा। मौलवी को वेरन जोगा उन्हें जनाब मौलवी ने निकाह पढ़ाता 3 दिन गुजरे न तो वह बंदा आ गया कहता मौलवी साहब मेरी बीवी नूं तलाक दे दिओ हुण। वो कहता मौलवी कहता बेवकूफ बीवी तेरी तलाक मैं दियां। कहता चल अपनी भी तलाक दे दे। कहता तेरे आके लाके खाना खराब कर ला लै न्याणे वो सांभी बैठा बीवी वो संभाली बैठा। ये शरीयत जे ये कानून है। जे साडे कोल आए अल्लाह दी तौफीक नाल
اللہ دے فضل تے کرم نال کوئی بندہ ساڈے کول آ جائے آکھے میں 3 طلاقاں دتیاں نے اکو واری اسی آنے لیا مسلم شریف حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی میرے مصطفیٰ دے پتریر محدث میرے نبی دی حدیث دے محدث کہندے نے کانت طلاقو علی عہد رسول صلی اللہ علیہ وسلم نبی پاک دے زمانے وچ 3 طلاقاں اکو واری دتیاں ابو بکر دے زمانے وچ 3 طلاقاں اکو واری دتیاں عمر دی خلافت دے پہلے 2 سال تک 3 طلاقاں اکو دفعہ دیاں دتیاں اکو ہی طلاق شمار کیتی جائے گی اسی آنے جاؤ جا کے صلح کر لو اللہ دے فضل نال او دی مہربانی نال اے مسائل دیکھ کے مسل کے حقہ دیکھ کے کئی بندے اہل حدیث ہو جاندے نے تے بی بی خولا میرے نبی کو ادھی کو رات ویلے آئی تے آ کے کنڈی کھڑکا دیندی ہے سجدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی کہندیاں نے کون ہے سجدہ کھولا فرماندیاں نے عائشہ میں کھولا واں حضرت عائشہ فرماندیاں نے کھولا اے کیڑا ویلا ہے نبی پاک نو جگانے دا حضرت آرام فرما رہے نے اے کیڑا ویلا ہے سجدہ کھولا آندیاں نے عائشہ تینوں کی پتہ ہے میرے تے کی بیت چکیاں نے دکھیاں بندیاں دی رات بڑی لمبی ہو جاندی ہے مینوں نیند کتے آندی ہے حضرت کھولا دیاں گلاں میرے مصطفیٰ نے سن لیاں بی بی عائشہ دے باسو تکرار میرے نبی نے سن لے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نی کھولا کی گل ہے سیدہ کھولا کہندیاں نے سونیا اج مینوں میرے خامد نے ماں کہہ دیتا ہے میرے خامد نے کہہ دیتا کھولا تو تے ایویں ہی ہے جویں میری ماں لگنی ہے حضرت فرماندے نے کھولا اجے قانون پرانا ہی ہے اجے نواں مسئلہ نہیں آیا ہن تو اپنے خامد تے حرام ہو چکی ہے اپنے خامن دے کرے نہیں جا سکتی حضرت خولا کہندیاں نے سونیا نکے نکے بچے نے جے چھڈے تے رول جان گے ماواں بنا بچیاں نو کون سنبھالے گا سونیا جے بچے نال لے جاواں تے انہاں نو کتھوں کھلاواں پلاواں گی اے کہندی اے اللہ دے پاک پیغمبر جی میں تے ترنا مار کے بیٹھی جے میں تواڈے بوئے تے ترنا مار کے بیٹھی ہاں سونیا نبیاں میں کوئی نہیں جانا اللہ اکبر اللہ حضرت عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی کہندیاں نے حضرت خولا نے میرے نبی نال ہولی ہولی گلاں کیتیاں مینوں کوئی نہیں سنی جیاں پر اللہ دی قسم آسماناں والے نے سن لیاں اور جدوں سارا جہان موڑ دے جدوں اپنے موڑ دین بیگانے موڑ دین اللہ دینے پھر میرے بوئے تے آ جانا آدھا میرے دروازے تے وقال ربکم ادونی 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 استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اور جدوں خولا سخت لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دکھیار ہوئی پڑھ لا الہ الا اللہ اوے اونے غم تی حال بگاڑ دیتا اونے غم تی حال بگاڑ دیتا ماری ہاتھ چھت فلک دا پھاڑ دیتا اونے غم پی حال بگاڑ دیتا ماری ہاتھ چھت فلک دا پھاڑ دیتا او سینہ جبرائیل دا ٹھار دیتا پڑھ لا الہ الا اللہ او اللہ گلی وئی تے شاد کیتی شودی اجڑی پھر آباد کیتی بے مدد دی آپ امداد کیتی پڑھ لا الہ الا اللہ سیدہ خولا دی وجہ کر کے حضرت خولا نے اللہ نال ایسی کال ملا دیتی نا کنڈی عرش والے دی کھڑکا دیتی ایسی کلیجوں ہاں ماری نا اللہ پاک نے اپنے محبوب دی پوری امت احسان کر دیتا نا بی بی خولا دی وجہ کر کے سن ویران اللہ نے کیویں احسان کیتا ہے اللہ فرماندے نے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ
نجوا واللہ یسمع تحاورکما واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ اللہ فرماندے نے محبوبا جڑی بی بی تے نال چگر رہی سی میں اودیاں گلاں عرشاں تے سن لیاں نے، کیونکہ میری صفت سننا بھی تے دیکھنا بھی اللہ جی قانون پہ کی بنایا دے سن ویرا قانون اللہ دین یظاہرون منکم من نسائہم ما ہن امہاتہم ان امہاتہم الا اللائک ولدنہم وانہم لیقولون منکرا من القول وزورا وان اللہ لعفو غفور۔ جڑے بندے اپنی بیویاں نو ماں کہندے نے انہاں دے کہن نال ماواں بندیاں نہیں، ماواں تے ہوئی نے جنہاں نے جنے ہیں وَإِنَّهُمْ لَيَقُولُونَ مُنْكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا۔ اللہ فرماندے نے سونیا اونجے گل چنگی نہیں، کیوں جی بیوی نو ماں کہنا گل چنگی؟ آ کئی ایڈے انترے منڈے آ ماں نو ماں نہیں آندے بیوی نو ماں کہہ بیندے آ، ماں دا نا ہی ہور رکھے ہے۔ استغفر اللہ، اللہ ماواں دی قدر دی توفیق عطا فرمائے اور ماواں دی قدر کریا کرو۔ میرا تے عقیدہ ایک پاسے 40 ولی دعا کرن لگ پین، 70 ولی دعا کرن لگ پین، ایک پاسے کلی ماں دعا چا کرے نا 17 ولیاں نال ماں دی دعا اللہ پہلا قبول فرما لیندے۔ آ ایک بدنام زمانہ بدماش ڈاکو اپنی ماں کو ستا ہوں تو خیر منڈے ماوا کو سوندے ہی نہیں نا، بابے کو منجی ڈاں دے بھی انہیں رات نو کھنگنا مینوں نیندر نہیں آنی، یہ اپنی ماں دے کول ستا ادھی رات دا ویلا یہ ماں نو پیاس لگ گئی، کہندی بیٹا فضیل اٹھے نہ ہوتا تے بیٹا فضیل کہندا امی کی گل ہے؟ کہندی امی کہندی ہے پتر پیاس لگ گئی پانی پلا۔ ساڈے والا ہوندا نا لدے والے دا کوئی منڈا انہیں آخنا سی کریلے کھادے ہی تینوں تریکڑا ہی لگیا رہتا ہے۔ اے ہن اپنی ماں دی آواز سن کے اٹھیا، ماں کہندی بیٹا پانی پلا۔ حضرت فضیل ویندے نے پانی والا مٹکا ویلا ہے، کڑے چ پانی کوئی نہیں، جتوں پانی ملنا ہے چشمہ 1 میل دور ہے۔ حضرت فضیل نے جتی بھی نہیں پائی، اللہ اکبر اللہ، سر تے کڑا چک لیا ہے نا، جا کے پانی لے کے آئے نے، اپنے امی نو پانی پلان لی میل سفر کیتا ہے، پانی لے کے آئے نے، آن تک ماں سو گئی۔ حضرت فضیل انج کر کے پیالہ پھڑ کے سرانے کھڑے ہو جاندے نے، اپنی ماں نو جگاندے بھی نہیں، کیونکہ بڑھیاں دیاں بریکاں کمزور ہوندیاں نے، ایک بار نیند کھل جائے دوبارے نیند نہیں آندی۔ پیالہ پھڑ کے حضرت فضیل سرانے کھڑے نے، گھنٹہ گزر گیا، 2 گھنٹے گزر گئے، ماں انج کر کے پاسا پلٹ دیے، دیکھ دیے فضیل پیالہ پھڑ کے کھڑا ہے نا، اللہ اکبر اللہ۔ ماں کہندی بیٹا کیویں کھڑا ہے؟ حضرت فضیل آندے نے امی تساں پانی منگیا سی، پانی چشمے تو لے کے آیا واں، آن تک تسی سو گئے جے، بیدار کرنا برداشت نہیں کیتا، اللہ اکبر اللہ۔ ماں اٹھی نہ بیرا، ماں نے اٹھ کے پانی پیتا، ماں دے کلیجے نو ٹھنڈ پی گئی، آسماناں والے منہ کر کے کہندی ہے اللہ میرے پتر نو اپنا بیلی بنا لے، اللہ میرے پتر نو اپنا ولی بنا لے۔ ماں دی دعا نال ولی بنیا بیٹھا تے ماں دی بد دعا نال ولایت چھن جاندی جے۔ بخاری پڑھ کے ویکھ لے چریج نو ماں دی بد دعا لگی، ایک علیحدہ مضمون ہے نا۔ اللہ پاک فرماندے نے جڑے بندے اپنی بیویاں نو ماں کہہ لیندے نے انہاں دی کہن تے ماواں بن نہیں جاندیاں، یا اللہ او دی سزا کی ہے؟ تیرا قرآن کی کہندا ہے؟ تیرا قانون کی ہے؟ سن ویرا دھیان نال، اللہ فرماندے نے والذین یظاہرون من نسائہم ثم یعودون لما قالوا فتحریر رقبۃ من قبل ان یتماسا ذالکم توعظون بہ واللہ بما تعملون خبیر۔
ایک غلام آزاد کر اپنی بیوی نو کر لیا تو پہلا یا اللہ غلام جے آزاد نہ کر سکتے ہون فرمایا فمن لم یستطع فمن لم یجد فصیام شہرین متتابعین من قبل ان یتماسا فرمایا جے غلام آزاد نہیں کر سکتے 2 مہینے روزے رکھن رکھ کا 2 مہینے روزے تن پتہ لگے یا اللہ جے اے روزے بھی نہ رکھ سکن فرمایا فمن لم یستطع فاطعام 60 مسکینا جڑا بندہ 60 روزیاں دی طاقت نہیں رکھدا اللہ دے نے او 60 مسکیناں نو کھانا کھلا دے کھوا 60 بندیاں نو روٹی تینوں پتہ لگے پر پھر بھی خیال نہ رہے نا وہ کہندے نے کہ بندہ اپنی بیوی نو ماں کہہ بیٹھا تے دیکھ لائی اس نے چاول وانڈ وونڈ کے آتا ہوں پیو نو پھر تنگ کری یعنی کہ مت ماری ہوندی ہے نا کئیاں دی اللہ اکبر اللہ تو دعا کرو ویرو اللہ اپنے کولوں منگن دی توفیق عطا فرمائے اللہ کولوں منگیا کرو دنے لوڑ پی جان او دی کنڈی کھڑکاؤ رات لوڑ پی جان او دی کنڈی کھڑکاؤ کلے بہ کے رب نو آکھو اللہ ذل جلال دی قسم او رب ہی نہیں جڑا تیری سنے نا او سندا ہے او دیندا بھی ہے سندا بھی ہے کہو جی سندا ہے کہ نہیں احمد دی روایت مشکات موجود صحابی کرے آیا بیوی نو کہندا ہے روٹی لیا بیوی آندی روٹی کوئی نہیں آٹا کوئی نہیں پیسے کوئی نہیں دانے کوئی نہیں اللہ اکبر اللہ کیڈا تقوی والا صحابی اپنی بیوی نو آندا ہے تو مصلا ڈا کے تو بھی رب نو آکھ میں بھی باہر جا کے رب نو کہنا وا اے باہر بیٹھا ہے اللہ نال گلاں پیا کردا ہے کہندا ہے اللہ پیدا تو کرے منگیے کسے ہور کولوں گل پھبدی کوئی نہیں اللہ اکبر اللہ دعاواں کر کر کے منگ کے اپنے کرے آ گیا اپنی بیوی نو کہندا ہے سنا کچھ بنے کہ نہیں بنیا اے دی بیوی کہندی ہے اللہ والےاں اجے تو گھروں باہر ہی نکلیا سی جڑی ساڈے گھر چکی پئی ہے اودوں ہی چلن لگ پئی سی او ویکھے نا چکی نے کوئی گھاٹ بدھی تے تو اے گانڈ تے کھلو کے نا آٹا پرے کر مینوں پتا سی تینوں بھوک لگی میں چھتی 2 روٹیاں پکا دینی ہاں یہ آندا ہن اللہ علیے بھوکاں کتھے رہ گئیاں نے یہ بیوی تنوری کو گئی نا انج کر کے تنوری چ ویکھیا تنوری روٹیاں نال بھری پئی ادھروں چکی چلی ہے ادھروں تنوری چلی کافی ساری روٹیاں بھی جمع ہو گئیاں تے توڑے تاڑے سارے بھر لے آٹے نال تے اپنی بیوی نو آواز مار کے آندا اللہ علیے ایویں لگدا بھی چکی تھلے پڑولا ہن بس نہ کریے پھر کدی لوڑ پے گئی پھر دانے کڈ لاں گے انج کر کے نا چکی دے ہتھے نو ہاتھ پایا نا تے وہ پڑوا چک کے دیکھیا نا تھلے کچھ بھی نہ دوڑیا میرے مصطفیٰ کو لے گیا یا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگیا نا کہندا سونیا کر پیسے نہیں سی آٹا نہیں سی دانے نہیں سی مالک اگے دعا کیتی اللہ نے چکی چلاتی فرمایا پھر کہندا جی ویکھن لگا گالا کہڑے پاسوں آ رہا ہے ویکھیا تے نظام ہی ختم ہو گیا آپ فرماندے نے اللہ تیرے تے رحم فرمائے جے صبر کر جاندو اے چکی قیامت تک چلدی پورے مدینے نو آٹا سپلائی کردی جے اجے بھی سمجھ نہیں آئی آ میں تینوں سننے ابھی داؤد دی روایت سنا دیواں جلد نمبر 2 صفحہ نمبر 173 سننے ابھی داؤد عربی دی سننے ابھی داؤد جڑی درساں وچ پڑھائی جاندی ہے او دے چ لکھیا ہے میرے نبی دا ایک صحابی ایدی جیب خالی ہے باہر جنگل چ بیٹھا ہے پہلی چ بیٹھا ہے آندا یا اللہ میری جیب خالی ہو اللہ تینوں چھڈ کے اور کینوں آکھاں صحابہ دا کیدا سی اللہ دا بوا چھڈ کے اساں نبی نو بھی کوئی نہیں آکھنا کسے نو بھی کوئی نہیں آکھنا انہاں دا کیدا سی اور جو منگنا رب تو منگی نہیں جو منگنا ہی رب تو منگی نہیں اتے منگ دیا مول نہ سنگینی نہ دے رام لنگینی جڑے پنگی تے بدکار نی ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار نی ایک دن مر جانا او جے دیوے تے دیندا ہی اللہ نی
जे देवे ते दिंदा ही अल्लाह नी, छड़ गैरां दा तू पल्ला नी, बस उसे ते रख तसल्ला नी, तेरा हो जाऊ बेड़ा पार नी, एक दिन मर जाना। ये सहाबी मेरे नबी दा बाहर पहली च बैठा है, एदी जेब खाली, अल्लाह अकबर, अल्लाह आंदा या अल्लाह मेरी जेब खाली हूं, और तुम ही वीरा अल्लाह नू कह दिया कर अल्लाह मेरी जेब खाली हूं, अल्लाह साडे घर दाने कोई नहीं हो, अल्लाह साडे घर पैसे कोई नहीं हो, अल्लाह नू आख्या कर वीरा। ये सहाबी आंदा अल्लाह मेरी जेब खाली है, कोल ही जंगली चूहे दी खुड सी, रवायत च लिखे है मोटा पलिया चूहा, अज में अमरीकी पले ने ना हराम दा माल खा के, दुआ करो अल्लाह इन्हां दा बेड़ा गर्क करे, अल्लाह बुश ते वाजपेयी दे गोडियां च कीड़े पा दे। अल्लाह एक मोटा तादा पलिया चूहा ना खुड चों निकलिया, रब ने उन्होंने आख्या होना ना कढ़ आओ पैसे जेडे रखे ही, कढ़ पैसे। ओ जनाब चूहा ना, ये मैं आप हदीस पढ़ी है सुनने अभी दऊ च ना, वो इब्ने माजा च भी मौजूद है, मिशकात च भी मौजूद है। वो चूहे ने ना एक सोने का दिनार अपने मुंह च पाया ते सहाबी रसूल के गोडे को लिया के रख दिता, ते भज के फिर खुड च वड़ गया, एक दिनार होर लाया, वो भी लिया के रख के फिर चला गया, फिर गया, फिर गया, फिर गया, फिर आया, फिर गया। 17 दिनार ने उन्हें खुड चो कढ़ के न ते सहाबी रसूल के गोडे को रख दिते, ते फिर खुडे दाखिल हो गया। एक लाल रंग का रुमाल सी, ओदे च एक दिनार बद्धा, वो भी लिया के मेरे नबी दे सहाबी दे गोडे को रख दिता, ते चूहा आप गायब हो गया। ये हुण सहाबी सी ना, साडे वर्गा हुंदा राह पैंदा 18 दिनार होण ते 7 तोले सोना बनता जी, तकरीबन 7 तोले। ये आंदा चलो चलने शहर चलने, कोई कड़ाही गोश्त खावांगे, कोई टेप खरीदांगे, कोई वीडियो की किस्त ले आवांगे कोई होर बंदा सहाबी सी ना, इंज करके मोटी दिनार पकड़े सीधा मेरे मुस्तफा को लिया आके कहंदा सोने आ चूहे की खुड विचों 18 दिनार मिले ने, ये मेरे वास्ते जायज ने कि नजायज। तेन राज को पैसे लभण, कभी मौलवी साहब को पूछा ही मौलवी जी हलाल ने कि हराम ने, इत्थे ते हाले न भी कोई गिनन लगे ना पैसे, ਉਹਦੇ ਕੋਲ रुपया डिग पैन ते कई बंदे उत्ते पैर च रखते हैं, ये मुंह परा करे तो फिर परा। ये ईमान अल्लाह जानदा, कईयां दा ईमान करोड़ां ते नहीं फिरदा, करोड़ां ते। आ मैं तुहानू बुखारी दी हदीस सुनावां, एक बंदे ने बाहरों जमीन बेची ते दूजे खरीद लई, जदों इन्हें हल जोते ਇਹਦੇ हल दे फाले नाल सोने दा भरिया कड़ा अड़ गया, मटका सोने दा भरिया। एदा ईमान वेख ला किन्ना है। ये कहंदा है भाई दा कड़ा विच ही रह गया है, मैं ते ओदे कोलों सिर्फ जमीन खरीदी है, जमीन वालियां चीज़ां नहीं खरीदियां। इन्हें बैलां दी जोग उत्ते ही रोक दिती, कड़ा सिर ते चुक लिया जिदे कोलों जमीन खरीदी सी। ओनू जाके कहंदा है भाई जमीन वालिया, मैं तेरे कोलों सिर्फ जमीन ही खरीदी है, जमीन वालियां चीज़ां नहीं खरीदियां। आ तेरी पैली विचों सोने दा भरिया कड़ा निकले आई। दुनियादार वो भी नहीं सी, आंदा जे मैनू पता होंदा उत्थे कड़ा नपिया तो मैं बेचनी कानू सी, मेरी किस्मत चुंदा ते उदों निकलदा। मैं जदों जमीन वेची सी सब कुछ ही वेच दिता सी। क्यों जी ईमान है कि नहीं? साडे मुसलमान ओए मुसलमाना तेरी केड़ी मुसलमानी है, हर काम विच तेरी बेईमानी है। मुसलमाना तेरी केड़ी मुसलमानी है, हर काम विच तेरी बेईमानी है। छप्पड़ा तो दुध विच पाना पानी है, भावें डड्डी मच्छी आई उत्ते तारे आ। मुसलमाना रब नू चा तू वे सारे आ, ताई नाराज तैथे रहा आ। तेनू बेईमानी दा आसरा, उन्हां नू ईमानदारी दा आसरा। ये कहंदा घड़ा तेरा है,
दूजा कहता है तेरा है, वो कहता है मैं कोई नहीं ले जाना, ये कहता है मैं भी कोई नहीं ले जाना। दरम्यान च सोने का भरिया खड़ा पिया है, एक इधर खड़ा है, वो कहता नहीं जी नहीं ये मेरा नहीं, मैं जदों जमीन वेची सी सब कुछ वेच दिता सी। वो कहता है मैं तो पैसे कली जमीन दे ही दिते ने, ये मेरा नहीं। अल्लाह ने फरिश्ता घल दिता या कोई नेक बंदा आ गया, अल्लाह अकबर अल्लाह, उन्हें आके सुनी गल, कहता भाई जान तुहाडा रौला की है? कहते ने हजरत ने जमीन वेची है, मैं खरीदी है, विचों सोने का भरिया कड़ा निकल पिया है। अल्लाह अकबर अल्लाह, मैं कहना तेरा है, ये कहता तेरा है। वो भी कोई नेक सी, नहीं तो आंदा लियाओ मैं उत्थे दर्स खोलिया तुहाडा, फिर उत्थे ला दईए। क्यों जी इंज हो जाता है ना। अल्लाह साढ़े शाह साहब होंगे ने, ये ना आखना जी मैं किताबां ही खरीद लेना मुनादरे वास्ते। शाह जी अल्लाह, वो भी अल्लाह वाला एक को पुछदा है औलाद हैगी, कहता जी बेटा है, दूजा कहता है बेटी है, कहता है सोना उन्हां ते खर्च कर दिओ, दोवां दी शादी कर दिओ। ओ ईमान दा बड़ा बोली, इस सहाबी ने 18 दिनार पकड़े ने, मेरे मुस्तफा को ले आ गया, कहता सोने चूहे की खुरड विचों ना 18 दिनार मिले ने, ये जायज ने कि जायज ने, हलाल ने कि हराम ने? आपने फरमाया तू कड्डे ने कि चूहे ने? कहता सरकार मैं ते हथ नहीं ला, उसे ही कड्डे ने, ते उंज जेडे तुसीं 2-4 बैतुल माल ही रखने रख लो, ते बाकी मैनू दिओ मैं इस्तेमाल कर ला। आप फरमांदे ने ओए मेरे सहाबी सानू दिनारां दी लोड़ नहीं, तू लै जा, मैं मुहम्मद बरकत दी दुआ फरमा देना। मेरे नबी ने बरकत दी दुआ कर दी, अल्लाह मेरे सहाबी दे दिनारां च बरकत पा दे। किन्नी को बरकत पई? सहाबी आंदा फिर मेरी जिंदगी तो दिनार नहीं ना मुक्के, मैं खर्च करता था रब होर बरकत पा दिंदा सी। और मुकना किवें? जग्गां दे पीर दी दुआ होई है। आ मैं तैनूं एक होर गल सुना दियां, हजरत उस्मान शहीद होए रजी अल्लाह ताला, मजलूम इमाम शहीद होया ना, जिदा 40 दिन पानी बंदे ओ इमाम शहीद होया। केड़े इमाम दी गल करन लगा वा जिदी सिफारिश दे नाल 80,000 बंदा जन्नत च जाएगा। उस्मान कल्ले दी सिफारिश दे नाल 80,000 बंदा जन्नत जाएगा ना। हजरत उस्मान शहीद होए, सहाबा रो रहे ने, हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला ये भी रो रहे ने, बड़े रो रहे ने। लोग कहते हैं अबू हुरैरा यार बड़ा रो रहे हैं, हजरत अबू हुरैरा आंदे ने रोवा ना ते होर की करा, एक ते उस्मान दी शहादत दा गम है, एक मेरे कोल खजूरां दी थैली सी ओ गुम हो गई है, ओदा गम है। साथी कहते हैं अबू हुरैरा खजूरां ते होर भी बड़ियां लभ जाणगियां। हजरत अबू हुरैरा कहते ने खजूरां ते बड़ियां लभ जाणगियां, पर अल्लाह दी कसमें ओहो जियां नहीं लभणियां। लोग कहते हैं अबू हुरैरा ओ को खास खजूरां सन। हजरत अबू हुरैरा कहते ने लोगो सुन लो, मैनू भुखे नहीं लग जाती सी, मैं मदीने दियां गलियां च पेट भरने मुद्दा पै जांदा सी। लोग समझदे सन हजरत अबू हुरैरा नू दौरा पिया है, पर अल्लाह दी कसमें दौरा दूरा नहीं पैंदा सी, भुखी हुंदी सी। मैं नबी पाक दोवां जहानां दे सरदार अगे शिकायत की, सोनिया कुछ भुखा मार दिता है, फाकिया ने परेशान किया है। मेरे नबी फरमांदे ने ए मेरा अबू हुरैरा चंद मुट्ठी भर खजूरां लेके आना। हजरत अबू हुरैरा कहंदे ने मैं चंद खजूरां लेके आया ना, मेरे नबी ने ये खजूरां अपने रहमत ते बरकत वाले हत्थां विच लै लियां, मेरे नबी ने बरकत दी दुआ कर दी। कराया कर दुआ तू ही, किसी नेक मौलवी साहब नू ना चंगे बंदे नू सद के रोटी खुआ के दुआ करवा लिया कर। भाभीओ मेरी खुशकी ना लिया फिर करो, किसी दुर्वेश नू खाना खिलाया करो। हजरत अबू हुरैरा आंदे ने मेरे नबी ने इंज करके ये खजूरां अपने मुट्ठी च लै लियां, अपने बरकत वाले हत्थां च लै लियां। अल्लाह दुल जलाल दी कसमें इते हाथी ओ हाथ ने लंघदियां उम्मे माबद दी बकरी नूं लगे, मेरे अल्लाह ने 18 साल ली दुध दा डीपू खोल दिता। आप फरमाते ने ए मेरा अबू हुरैरा ये खजूरां गुतली च बंद कर लै, विचों खादी जाई सारियां इको वारी उल्टी ना मुद्दी गुतली ना करी, विचों कट कट के खांदा रही, विचों सदका भी करदा रही, खांदा भी रही। अबू हुरैरा फरमाते ने उस दिन तो लैके मैं हुण तक खजूरां खादियां भी ने, विचों सदका भी कीतियां ने। किनियां को सदका कीतियां ने? अबू हुरैरा कहंदे ने मैं उहदे विचों तकरीबन
80 من کھجوراں اللہ دے راہ چ ونڈ چکیا وا، پر نبی دی دعا دی برکت دی وجہ کر کے کھجوراں مکدیاں ہی نہیں۔ وَقَالَ رَبُّكُمُ ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين۔ مجھے ٹائم میرا پورا ہو گیا کہ نہیں؟ شاہ صاحب تشریف فرمان۔ اللہ پاک کولوں انبیاء منگتے رہے، نبیاں نو لوڑ پیندی رہی تے رب کولوں منگتے رہے۔ وہ منگتے رہے کہ نا، ایک نبی مکی مار کے بندہ مار بیٹھا، طاقت ہے نا، ہوں تے ساڈے جواناں دی طاقت ہے نہیں، کسی نو آ لتھا مار دینا تماچا تے گٹ نکل جاندا ہے۔ موسیٰ علیہ السلام قرآن کہندا ہے فَوَقَذَهُ مُوسَىٰ فَقَضَىٰ عَلَيْهِ، مکی ماری نا، مکی فَوَقَذَهُ مُوسَىٰ، مکی ماری فَقَضَىٰ عَلَيْهِ، اتھے جان نکل گئی۔ نہ پروان آئے اے مریا پیا، فرعون دی اسمبلی چ بل پاس ہو گیا، موسیٰ بندے مارن لگ پیا تے اسمبلیاں چ سارے چول ہی نہیں ہوندے، چنگے بھی ہوندے نے، اسمبلیاں چ بندے چنگے بھی ہوندے۔ ایک چنگا دوڑ پیا، قرآن کہندا ہے وَجَاءَ رَجُلٌ مِّن وَرْجَاءَ رَجُلٌ، اللہ دا قرآن کہندا ہے ایک بندہ یسا دوڑدا دوڑدا آیا، آگے کہندا ہے یا موسیٰ ان الملک یاتمرون بک لیقتلوک فاخرج انی لک لمن الناصحین۔ اج تیرے قتل دے منصوبے بن گئی، نکل جا۔ کون جن رب رکھے مار سکتا ہے؟ اللہ یزدانی دی قبر منور فرمایا، کیڑے ویلے یاد ہے، ڈگ پین آسمان تو نہیں مردے، ڈگ پین آسمان تو نہیں مردے، بوٹا جنہ دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی کدی نہیں روڑ دینے، ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہوئے۔ نسے جا رہے موسیٰ علیہ السلام کار رب نال ملا دیتی۔ وَلَمَّا تَوَجَّهَ تِلْقَاءَ مَدْيَنَ قَالَ عَسَىٰ رَبِّي أَن يَهْدِيَنِي سَوَاءَ السَّبِيلِ، یا اللہ سیدھے راہ پا دے۔ مدین دے علاقے پہنچ گئے، گل مختصر کرانا، اوتھے لوگ پانی پہ پلاندے سن، دو بیبیاں ایک پاسے پردہ کر کے کھڑیاں تھی، آپ فرماندے نے ما خطبکما، تانوں کی گل ہے، یہ سارے پانی پہ پلاندے نے، تسی کیوں نہیں پلاندیاں؟ یہ کہندیاں نے لا نسکی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ اے مرد نے اسی عورتاں واں، اسی انہاں دے شانہ بشانہ ہو کے بوکے کر دیاں نہیں، اے سانو پانی پلان نہیں دیندے۔ او ایڈی گندی قوم سی، ودیا پانی ڈول دیندے سن، انہاں بچیاں نو نہیں پلان دیندے سی۔ اللہ اکبر اللہ۔ موسیٰ علیہ السلام نے دیکھیا انہاں نے پانی ڈول دیتا ہے بکریاں نو، انہاں نے بیبیاں نو پانی بھرن نہیں دیتا۔ اللہ دے نبی فرماندے نے ما خطبکما، اے میلے پانی دے بک پر پر کے کڑیاں چ پا رہیاں نے۔ آپ فرماندے نے ما خطبکما، گل کیے انہاں ساری گل دسی، آکھ لگیاں ویر گل سن لے، باپ بڈھا ہے تے پرا ہے کوئی نہیں، باپ بڈھا ہے ویر رب نے دتا ہی کوئی نہیں، بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں۔ اللہ صحیح عقیدہ دے دے۔ ساڈے علاقے چ کنجری گزری، تسی جانتے ہو نور جان، سنیا جے نا نور جان کہہ لو، ہنیر جان کہہ لو، کئی آدھے نے ملکہ ترنم تے کئی آدھے نے ملکہ جہنم، کئی آدھے نے سیدھی جنتی گئی۔ ایک نو میں آخیا کیوں؟ آدھا کہ 27 والے دن مری تے جنتی نہیں، جہاں 27 مرے جنتی ہوں۔ ابو جال 17ویں روزے کنجر مریا وہ بھی جنتی، تو جی روزیاں دی برکات نال بندہ جنت جاندا ہے تو پھر ہونا چاہیے نا۔ انج ایک گل بڑی انہیں پیاری کی، پتا کہ اللہ انہوں معاف کر دے، سانو کوئی اعتراض نہیں، سارے جہان رب معاف کر دے،
بریلویاں نو معاف کر دے، جنت دے دے، دیوبندیاں نو دے دے، شیعہ نو دے دے، بھابیاں نو تے انشاءاللہ رب نے جنت دینی دینی انشاءاللہ، کیونکہ بشتیاں ٹپ دے ہی کوئی نہیں، پر اسی آنے یا اللہ سارے نو جنت دے، پر جویں قرآن چ لکھیا ہی اوویں دے، جویں قرآن چ آکھیا ہی نا اوویں دے۔ اللہ تے گل بڑی پیاری کیتی، کہندی ہے پتر ہٹاں تے نہیں لب دے، تو لب دی پھرے بازار کڑے، اے سودا نقد بھی نہیں ملدا، تو رب دی پھرے خدار کڑے۔ اللہ بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں، پیاں بیٹیاں بکریاں چار دیاں، پلا نہیں شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں۔ ویرا باپ بڈھا ہے، بھرا ہے کوئی نہیں، موسیٰ علیہ السلام دی طاقت ٹھڈا مار کے نا 10 بندیاں والا پتھر پرے کیتا، 20 بندیاں والا بوکا کلے ہی کر دیتا، کھرلی پر دیتی پانی والی، فرمایا آ گندا پانی نہ پلاؤ، چنگا پانی پیو، پلاؤ بھی کڑیاں چ چنگا پانی پرو۔ قرآن کہندا فسقا لہما، کڈا نبی دا تقوی ہے، انہاں نو اے نہیں آکھیا پینا مینوں 8 دن ہو گئے جے روٹی ویکھیا نوں۔ آ کئی بندے مسیتے وڑدے نے نا چندہ منگن والے، نال ہی ٹاہ مار دیندے تے اکھاں چوں آنسو کیر دیندے، او مر گیا میں پاویں لکھاں روپیے جمع ہون۔ موسیٰ علیہ السلام 8 دن ہو گئے نے بھکھے نو، رنگ پیلا پی گیا، بادشاہ چھلیاں گئیاں نے، اے نہیں آکھیا بی بی 8 دن ہو گئے روٹی کھادیاں نو، تسی ہن 2 روٹیاں کلا دیا جے، تے یا یار جوان سن پھڑ کے کوئی 2 بکریاں چنگ لیندے، ہن جو آلے رسول کھڑیاں چوں ککڑ کڈ کے کھا جاندے آ، تے نبی بکریاں بھی چنگ سکدا سی؟ نہ انہاں نو کچھ آکھیا ہے، نہ انہاں نو کچھ آکھیا ہے، نہ بیبیاں نو کچھ آکھیا ہے، نہ بکریاں نو کچھ آکھیا ہے۔ آ قرآن جے فسقا لہما ثم تولا الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ کھووں کڈ پلایا پانی تے ول درخت دے دایا، اوپر زمین دے رب پروسے جنگل ڈیرا لایا، تے دعا کیویں کر رہے نے میں بھوکھا پردیسی عاجز۔ اے نہیں آکھیا موسیٰ کلیم اللہ میں بڑا سارا نبی ہاں، کہندے نے انی فقیر فقیر، میں بھوکھا پردیسی عاجز، در تیرے تے آیا، پا دے خیر سوالیاں تائی میرے بار خدایا۔ آواز دیتی اللہ نو، کنڈی کھڑکائی اللہ دی، رب انی اے اللہ دا ٹیلی فون نمبر جے، رب انی لمان دلتا الیا من خیر الفقیر، یا اللہ روٹی روٹی روٹی، اللہ فرماندے نے اے میرے نبی تو روٹی پیا مانگنا ہے، اساں ووٹی دے بندوبست کر دیتے نے، کر گئے نا۔ شعیب علیہ السلام دے اج ویلے تو پہلا آ گئیاں جے گل کی، بکریاں بھی رجیاں نے گل کی، اللہ نبی نو فکر پی گیا، تیاں ساری گل سنا دیتی، نبی کہندا ایک جنی جاؤ، دونوں نو نہیں بھیجیا، ایک جنی نو بھیجیا، اور قرآن دس رہے ہیں فجاءتہ احداہما، اے علماء نو پتہ ہے فا دا کلمہ ادو آندا ہے جدو درمیان چ وقفہ نہ ہوئے، فوراً فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا، فلما جاءہ وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین۔ آئی ایک دعا تھی تردی اوپر تور شرم دے، آکھے باپ میرا تین صدیق او دیندائی اجر کرم دے،
موسیٰ اجر نہ لینا چاہے پر بھوک نے بہت ستایا اگے لاگے او بی بی تر دی موسیٰ مگر صدایا رانی سی ڈٹا بی بی اگے لگ پئی موسیٰ نبی پیچھے لگ پے اے جوان ہے اے بھی جوان ہے او بھی جوان ہے اے نبی سادی ہے او نبی بننے والا ہے آواز چل رہی سی بی بی دا گٹا ننگا پیا ہوندا سی بی بی شرما رہی سی آپ فرماندے نے بی بی تو پیچھے لگ جا میں اگے لگ جانا وا چولی چ وٹے پا لے راہ بھول جاواں وٹے مار دی راہ دستی جائیں نہ تے میں پرائیاں دے گٹے نہ پرائی عورت دی آواز سننی پسند کرنا وا یہ ہے حیا والا کتنے پہنچے اور جا پہنچے اس پنڈ دے اندر جتے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو کھٹ کر ملیا جویں پرانے بیلی مل ملا کے نبی اللہ دے پوچھدا اے شعیب ربانا اے شخصا تو کتھوں آئے کیڑی طرف جانا موسیٰ کہے میں پردیسی میرا دیس نہ کوئی بچ پردیساں تر دیاں پھر دیاں تہاڈی زیارت ہوئی تا شعیب پیغمبر رب دے کے اوے آیا پارل بئیے ہے تو بھی دکھیا میں بھی دکھیا رل کے دکھاں نو ونڈ لئیے نالے بکریاں میریاں چارن والا لڑکا بھی کوئی نہیں تیرا لڑکی نال میں نکاح کرے سا بکریاں تو چرائی وقال ربکم ادونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین سبحانک اللہم و بحمدک